اگلا مسئلہ عقیقے والا میرے نبی نے کی کیتا ہے دو جانا عقیقے اندر کیڑیاں چھوٹیاں اچھی بولو کیڑیاں مینڈا یا بکرا مینڈا یا اچھی بولو تو مسئلہ یاد ہوئے گا یہ بڑا رولا بڑھتا ہے قربانی تے آگے دو جانا چھوٹیاں مینڈا یا تھوڑے کو میں کیڑا لین لگا مینڈا یا بکرا تسی میں کیڑا دین لگو بول چلو یار مینڈا یا بابی دین لین چو چھڑیاں بڑھے ہی نے گھبراؤ نہیں اللہ تھوڑے مالا چ برکت پائے پر بولنے اس تیار کبھی نہ کریا کرو میرے نبی نے کنیاں جانا کیتیاں نے اچھی کنیاں تھوڑے بولن نال انشاءاللہ ثواب ملے گا تسی میرے نبی دی حدیث واسطے بول رہے ہو کنیاں جانا ذبح کیتیاں نے دو جانا بچہ ایک اگر مذکر ہے وہ دے واسطے دو جانا اگر بچی ہے مؤنث ہے وہ دے واسطے ایک جان ذبح کرنی ہے میرے نبی نے دو جانا مذکر واسطے ایتھے قربانی آ جائے تے اسی کی کرنے ہیں بلکہ بچہ پیدا ہوئے تے اسی پہلے سوچ کے رکھے ہوندا ہے تو یہ دا عقیقہ قربانی تے اکٹھا ہی کرا گے ہن قربانی آ گئی مولانا ایک فتویٰ دے ہو جی لو فتویٰ کی لینا چاہتے ہو فتویٰ اے دو وہی میں لے کٹا کی لے کٹا لے بچہ لے بڑا جانور لے تو میں چاہنا دو ساڑیاں قربانیاں ہو جان تو پانچ ساڑے جڑے عقیقے ہو جان انج جائز ہے تسی دسو جائز ہے تسی میرے نال بڑے عالم ہو جائز ہے میرے نبی نے انج کیتا نہیں کیتا جدو میرے نبی نے چھوٹا ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا وحبيبنا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم ألا أذكركم في أهل بيتي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى
حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و بابرکت واسطے خاص ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے مختصر حمد و ثناء کے بعد سیدنا امام حسن و امام حسین رضی اللہ تعالی عنہما آپ دی فضیلت اور آپ دی سیرت کے حوالے نال گزشتہ جمعے اندر چند باتاں تواڈے گوش گزار کیتیاں سن۔ اسی موضوع کا بقیہ حصہ آج دے جمعے اندر تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ دعا ہے اللہ رب العزت حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور حق سچ بیان کرن تو بعد اللہ پاک سنو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے اور آپ دے اہل بیت اور آپ دے صحابی سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ و ارضا عنہ آپ دی فضیلت دے حوالے نال دو تین حدیثات تواڈے سامنے رکھا گا، پھر سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما دے مشترکہ فضائل تے چند ایک حدیثاں تانوں پیش کراں گا، پھر آپ رضی اللہ تعالی عنہما دی زندگی چوں ملنے والے آپ دی سیرت تو چند ایک سبق وہ تواڈے سامنے رکھاں گا، اور پھر اپنے معاشرے اور اللہ دے نبی دے اصحاب و اہل بیت دی زندگی تو آپس دے اندر ملا کے ساڈی اور صحابہ دی زندگی اندر کیا فرق ہے یہ تواڈے سامنے رکھ کے اپنی بات کو ختم کراں گا۔ آئیے ذرا توجہ کرنا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے سیدنا حسن بن علی، چونکہ سیدنا حسن دا تذکرہ بھی بہت کم کیتا جاتا ہے، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ بالعموم تمام مکاتب فکر کر دے نے، لیکن ایک بات جس بنیاد تے جنہاں دے دل اندر صحابیت دے بارے کچھ بغض اور حسد ہے، وہ لوگ سیدنا حسن دا تذکرہ زیادہ نہیں کرتے۔ اس کی وجہ کیا ہے؟ وجہ یہ ہے کہ سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ نے امام معاویہ سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اوپر بیعت کی تھی، یعنی آپ نے 6 ماہ خلافت کرن دے بعد حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی خلافت کو چھوڑ دیتا ہے، اور 6 ماہ خلافت کرن تو بعد اپنے خلافت تو دستبردار ہو کر کے سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اوپر بیعت کر لئی۔ تے گوانڈیاں نو ایک بات چنگی لگ دی، اونچی بولو، ایک بات چنگی لگ دی کہ معاویہ دے ہاتھ دے اوپر حسن بیعت کرے، انج کہہ لو آسان لفظ اندر معاویہ نو حسن نے امام منے، معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو حسن نے اپنا امام منے، اپنا جناب پیشوا بنے، اپنا مقتدا بنے، اپنا رہبر اور لیڈر تسلیم کیتا ہے، اور اس بات اندر کوئی شک بھی نہیں ہے۔ لیکن یار دوستانوں بیلیے نو یہ بات چنگی اس تو نہیں لگ دی کہ
کہ بیٹا معاویہ جناب علی دا ہوئے اور معاویہ دے نال معاذ اللہ انج ہونا نہیں سی چاہیدا، حالانکہ یہ انہاں دی بنائی ہوئی گل ہے۔ صحابہ سارے آپس دے اندر رحماء بینہم نے، صحابہ سارے آپس دے اندر متفق اور متحد نے، اور سیدنا حضرت حسن دا اپنی خلافت نو چھوڑ کر کے سیدنا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اوپر بیعت کرنا، یہ بھی آپ دے صحابہ اور آپ دے اہل بیت دے دل دی صفائی دی علامت ہے۔ اگر دل اندر وہ دنیا دے لالچ اور عہدہ اور کرسی اور کوئی ایسی بات ہوتی تو جناب حسن بن علی زیادہ حقدار سن جناب علی دی خلافت دے، لیکن حضرت حسن چونکہ اللہ دے نبی دی خوشخبری ہے اور آپ دی بشیر گوئی ہے کہ میرا بیٹا حسن سردار بھی ہے اور میرا بیٹا حسن سلو کران والا بھی ہے، تو میرے پیارے بھائیوں سیدنا حسن کا تذکرہ اس بغض دی بنیاد تے جناب روافض بہت کم کر دینے، ویسے تو علی علی دا نام لیندے رہندے نے، لیکن حقیقت دے اندر علی دے وارث بھی او نہیں، معاویہ دے وارث بھی او نہیں۔ 1 لاکھ اور جناب کم و بیش 1.5 لاکھ صحابہ کرام، تمام صحابہ دے وارث اہل سنت اور اہل حدیث نے، کسی تیسری قوم دا صحابہ نال کوئی تعلق نہیں۔ صحابہ دے حقیقی وارث اسی ہاں، تے تذکرہ بھی سانو کرنا چاہیے اور اسی کردے بھی ہاں۔ آئیے اس تذکرے نو ذرا سماعت کرنا۔ حدیث پاک صحیح البخاری اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام دے پیاری صحابیہ محبوب کائنات علیہ السلام دی صحابیہ سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ، یہ سیدنا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ، میرے نبی دے رشتے اندر چچی لگ دی، میرے نبی دی سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ۔ سیدہ ام فضل نے ایک دن خواب ویکھے تے خواب کی ویکھے سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول آئیاں، آ کے اللہ دے پیغمبر نو کہن لگیا انی رأیت فی المنام، اے اللہ دے پیغمبر میں خواب ویکھے محبوب جی میں بڑا عجیب منظر ویکھے، آسمان دے چاند دا ایک ٹکڑا ٹوٹ کر کے میری گود اندر آیا ہے، اور بعض روایات دے اندر میرے نبی نو آ کے کہہ رہی ہیں اللہ دے پیغمبر میں کی ویکھیا ہے؟ اللہ دے نبی جی میری اکھاں نے کیڑا منظر ویکھیا ہے، کأن عضوا من اعضائک فی بیتی، تواڈے وجود مبارک دا ایک ٹکڑا میرے گھر دے اندر، یعنی اللہ کے نبی دے وجود دا ایک ٹکڑا سیدہ ام فضل دے گھر دے اندر۔ اللہ دے نبی جی مینوں ایدی تعبیر دسو نا، میں بڑی گھبرا رہی ہاں، پریشان ہو رہی ہاں۔ اتنی گل کر کے سیدہ ام فضل رون لگ گئی ہاں۔ سیدہ ام فضل رضی اللہ تعالیٰ عنہ رو رہی نے، میرے نبی ام فضل دا خواب سن کے مسکرا رہے نے، سیدہ ام فضل رو رہی نے، اللہ دے نبی مسکرا رہے نے۔ فرمایا ام فضل رو کیوں رہی ہے؟ اللہ دے نبی بڑا عجیب مینوں خواب آیا ہے، مینوں ڈر لگ رہے اس خواب دی تعبیر شاید کوئی چنگی نہ ہووے کہ تواڈے وجود دا ٹکڑا میرے گھر دے اندر۔ اللہ دے نبی جی میں گھبرا رہی ہاں، مینوں تعبیر دسو نا۔ نالے میرے نبی تبسم فرما رہے نے تے نالے میرے نبی نے تعبیر بیان کیتی ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے تعبیر کی بیان کیتی ہے۔ محبوب فرماندے نے اے ام فضل رضی اللہ تعالی عنہ، آپ فرماندے نے تلید فاطمہ غلاما، تلید فاطمہ غلاما انشاء اللہ۔ اے ام فضل ایدی تعبیر اے بن دیے، اللہ میری بیٹی فاطمہ نو ایک بیٹا عطا کرے گا، اللہ میری بیٹی فاطمہ نو ایک لخت جگر عطا کرے گا، او دی پرورش اللہ تیرے کو کروائے گا۔ اے ام فضل بیٹا فاطمہ دا ہوئے گا، پرورش تو کرے گی۔ اس خواب دی تعبیر ہے۔
आइए ताबीर पूरी होने लगी है। सन 3 या 4 हिजरी आ गई है। मेरे पैगंबर दी लख्ते जिगर मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी नूरे नजर अल्लाह दे नबी दी प्यारी बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा दे घर दे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने बेटा अता कर दिता है। बेटा केड़ा है? जिन्हां दा नाम हसन रखा गया रज़ी अल्लाह तआला अन्हा। सैयदना हसन पैदा हुए ने। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना हसन रज़ी अल्लाह तआला अन्हु दी पैदाइश ते 6 काम कीते ने। कितने काम कीते ने? जी बोलो। 6 काम नबी अलैहिस्सलाम ने सैयदना हसन दी पैदाइश ते कीते ने। केड़े 6 काम? पहला, मेरी और तोड़े पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदना हसन दा नाम आप रखे है। नाम आप रखे है। ये पिछले जुमे अंदर तफसील गुजर गई है। मेरे नबी ने नाम आप रखे है, पहला काम। दूजा काम, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना हसन रज़ी अल्लाह तआला अन्हु गुड़ती लगाई है। पंजाबी अंदर जो आप गुड्डी कहने गुड़ती, मेरे नबी ने सैयदना हसन नु अपने मुंह मुबारक अंदर खजूर चबा के सैयदना हसन नु गुड़ती लगाई। इसका मतलब है बंदा अपने करीबियों नु, ये रसूलुल्लाह दी सुन्नत है, यानी खानदान अंदर जेड़ा नेक होए या ए तकसीम नहीं हुण ते रौला पै जाता है ना। हुण ते बच्चा जमदा बाद अंदर है तो रौला पहले भी होता है। नाम मैं रखांगा, दादके वालों रौला बखरा, ननिहाल वालों रौला बखरा, ये जनाब इख्तिलाफ बड़े होता है। और यकीन जानो कई खानदान अंदर ते इन्ना इख्तिलाफ भी बंदा सुन के हैरान हो जाता है। ना रखने गुड़ती लानी है, ये तो रौला बड़े होता है। तो जे साडे मुआशरे जी हालत है वो बंदा बोल के गुड़ती ला दे तो जी उहदी मिट्टी पलीत की जाती है ना, वो बच्चा बड़ा हो जाता है। जो गुस्सा वाला होए ना तो जे दादियां नूं गुड़ती लग जाए तो मां सारी जिंदगी ताने देंदी रहंदी, वेखिया दादकियां ते गया इहनूं चाचे दी गुड़ती है, वो सारी जिंदगी उहदा जीना ही आराम हो गया। ते जे नानकियां नूं कोई ला देवे, वेखिया इहदे नानके इदां दे ही सन। यकीन जानो ए साडे मुआशरे दी कैफियत है, लेकिन मेरे नबी दे हां ये चीज़ां मेयार। आइए सीरत हसन हुसैन दे विचों कुछ सबक ले करके जाओ। आइए इस मुआशरे दी जहालत को खत्म कीजिए। गुड़ती लगाना मेरे नबी दी सुन्नत है। जिवें गुड़ती लगाना सुन्नत है, इवें गुड़ती लगान तो बाद खामोशी इख्तियार करना भी मेरे नबी दी सुन्नत है। आपने और सैयदा फातिमा ने और जनाब अली ने पूरी जिंदगी ताने नहीं दिते एक दूसरे को, ये तेरे खानदान ने गुड़ती लगाई है। दूसरा काम मेरे नबी ने की कीता है? गुड़ती लगाई है। तीसरा काम सैयदा हसन की पैदाइश से मेरे और तोड़े पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने जनाबे हसन रज़ी अल्लाह तआला अन्हु दे सर दे बाल कटवाए ने, टिड करवाइए, जंड उतरवाइए। बाल कटवाने तो बाद चौथा काम मेरे पैगंबर ने जनाबे हसन दे बालां दे बराबर बालां नूं तोल लिया बालां नूं तोलिया गया है। ओदा जड़ा वजन बने ना ओदे बराबर चांदी नूं तोलिया गया है। यानी एक पलड़े अंदर बच्चे दे बाल रखे ने ते सोने जनाब सुनहारे इस गल नूं समझदे ने। दूसरे पलड़े अंदर जनाब चांदी रखी गई है। जिन्ना वजन बालां दा होएगा उन्ना वजन चांदी दा होएगा। ते जेड़ी चांदी दी कीमत बनेगी मेरे नबी ने ओ सदका अल्लाह दे रस्ते अंदर कर दिता है। चौथा काम आपने बाल उतार के बालां दे बराबर चांदी दी कीमत अल्लाह दे रस्ते अंदर की कीता है? सदका कीता है। ये अपने को कम होंदा ये कम बड़ा मुश्किल है। गुड़ती लाने ले तो रोड़ा रोड़ा पा लांगे ते नाम रखने ले भी सारा खानदान डांगो डांगी होता है जनाब। ते जदों वारी आनी है सदका करन दी ये जी दादकियां दा हक है, नानकियां दे ने उन्हां दा हक है। हुण बच्चे ते किसे दा हक सारा हक सिर्फ नाम रखने ले, बाकी हक कोई नहीं। जे बिचू बाबा कैदे आजम कढ़ना बड़ा औखा है, क्योंकि कैदे आजम सब तो कीमती चीज है। लेकिन आइए तेरी औलाद कैदे आजम नालू भी
زیادہ قیمتی ہے. بابا جی تے آندے جاندے رہندے نے, بابا جی تے چلدے پھردے رہندے نے, بابا جی دی کیڑی گل ہے, مگر جڑی تینوں اولاد اللہ نے عطا کیتی ایدی پداش تے شوم تے کنجوس بننا, اچھی بولو کنجوس بننا, سنت سمجھ کے جناب حسین دی سیرت سمجھ کے جناب 7ویں دن بال اتروا کے چاندی صدقہ کرنی ہے. تے پنجواں کم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دا ختنہ کیتا ہے, ختنہ کیتا ہے جنہوں پنجابی اندر آپا سنتا بھی بول رہے ختنے کیتے رہے. کتویں دن 7ویں دن, کنویں دن 7ویں دن. ساڑھے دیانے تے 7-7 سال دے ہو جاتے تھے اسی ختنے, گل ٹھیک ہے یا غلط ہے؟ ساڑھے نیانے تے 7-7 سال دے ہو جاتے تھے اسی ختنے, او جی اجے بچہ ہے اجے بچہ ہے, تے جدوں بچہ پھر قابو نہیں آندا پھر ٹینشن بڑی ہوندی. او بھائی سنت 7ویں دن ہے, جڑی سنت ہے انہوں چھڑ دیتا ہے, او جی میرے کل گنجائش نہیں, او جی حالات ٹھیک نہیں, ساری دنیا واسطے حالات ٹھیک نہیں, باہر عیاشیاں کرن واسطے حالات ٹھیک نہیں, اور دیگر وجوہات دی بنیاد تے قرضہ اٹھانا درست ہے. تے جڑے کم سنت نے جدے آ کے بچے دی زندگی چ فوائد حاصل ہونے سن, اس کام تے سانوں کچھ نظر نہیں آیا. جمنا کنا دینا ہے, ہزارہ لکھا قربان کر دیا گے, مگر جڑا بچہ پیدا ہوئے اگر کسی غریب دے وہ دینا تعاون کر, اس سنت رسول پوری کرے, چھوڑ معاشرے دی بدعات نو, اس بندے نال تعاون اس انداز نال کر کہ وہ اپنے نبی دی سنت دے اندر 7ویں دن کسی کمی دا شکار نہ ہوئے. 7ویں دن ختنہ کرنا ہے میرے نبی دی سنت ہے. حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی سبق دے رہی ہے. آگے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چھٹا کام کی کیتا ہے. اللہ دے نبی نے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دا عقیقہ کیتا ہے. 6واں کام اچھی بولو عقیقہ کیتا ہے میرے نبی نے حضرت حسن دا عقیقہ کیتا ہے. عقیقے اندر کی کیتا ہے جدو چھٹا دن آیا ہے, نام آپ رکھے ہے, گڑتی آپ لگائیے, میرے نبی نے جان اتروائیے, میرے پیغمبر نے بالاں دے برابر صدقہ کیتا ہے, میرے نبی نے بچے دا ختنہ کروایا ہے. تے 6ویں نمبر تے میرے پیغمبر علیہ السلام نے اس بچے حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا میرے نبی نے عقیقہ کیتا ہے. حدیث پاک اندر آندا ہے ہم جناب میرے پیغمبر نے 2 مینڈے ذبح کیتے نے. اللہ دے پیغمبر نے جناب حسن دی پیدائش تے 2 مینڈے ذبح کر کے اپنی امت نو پیغام دے دیتا ہے, میری امت دے لوگوں جدو بچہ پیدا ہو جائے, مذکر پیدا ہو جائے, مرد پیدا ہو جائے, بچے دی پیدائش تے 2 جاناں ذبح کرنیاں نے تے چھوٹے جانور ذبح کرنے نے. مینڈے کر لو یا بکری بکرا ذبح کر لو, اے میرے نبی دی سنت ہے. تے اج ساڈے معاشرے اندر کی ہوندا ہے جدوں 7واں دن آندا ہے نا, پہلے ساریاں بدعات خرابات چلدیاں رہیاں نے, تے جدوں عقیقے دے واری آئے گی, عقیقے دا نمبر آئے گا, درجی گنجائش مر گیا لٹیا گیا ماریا گیا. ہن میرے نبی دی سنت تے آ کے گنجائش ختم ہو گئی, ہن میرے نبی دی سنت تے آ کے سارے حالات ہی خراب ہو گئے نے. اوے اللہ دے بندے تو کی سمجھنا ہے, مذاق سمجھنا ہے اس حقیقے نو. میرے نبی دی صحیح حدیث اللہ دے پیغمبر نے فرمایا میرے امت دے لوگوں جدو بچہ پیدا ہوندا ہے نا, جدو بچہ پیدا ہوندا ہے فرمایا میرے امت دے لوگوں تو بچہ گروی ہوندا ہے بچہ پیدا ہوئے بچہ گروی ہے, جب تک خدا عقیقہ نہیں کیتا جائے گا اودیاں گراں کھلنیاں. رسول اللہ کہہ رہے جب بچہ پیدا ہوئے گا بچہ گروی ہوئے گا. گروی دا کیا معنی؟ گروی دا معنی ہے اے میری چیز ہے, اے میری چیز ہے, میں اس چیز نو کسی شخص کو امانتن رکھ دینا, مینوں 20,000 30,000 50,000 دی ضرورت ہے, اے جی میری چیز رکھ لو, اے دے عوض مینوں اینے پیسے دے دیو. ہن اے جڑی میری چیز اصل تا میری چیز ہے, لیکن جنہیں مینوں پیسے دیتے نے انہیں امانتن اس چیز نو رکھ لے, جب تک میں انہوں پیسے واپس نہیں لٹاواں گا میں اپنی چیز دے کولوں لے سکدا, اچھی بولو لے سکدا, تے او میری چیز استعمال کر سکدا
ਉਹਨੂੰ ਚੀਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨ ਦਾ ਹੱਕ ਨਹੀਂ, ਹਾਲਾਂਕਿ 50,000 ਦੇ ਕੇ ਬੈਠਾ ਹੈ। ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਉਸੂਲ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਚੀਜ਼ ਗਿਰਵੀ ਰੱਖੀ ਜਾਏਗੀ, ਗਿਰਵੀ ਚੀਜ਼ ਨੂੰ ਬੰਦਾ ਇਸਤੇਮਾਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੇ ਪੈਸਾ ਜਦ ਤੱਕ ਲੁਟਾਏਗਾ ਨਹੀਂ ਕੋਈ ਸ਼ਖਸ ਚੀਜ਼ ਵਾਪਸ ਲੈ ਸਕਦਾ। ਇਹ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਉਸੂਲ ਹੈ। ਹੁਣ ਸਮਝ ਆਈ ਗਿਰਵੀ ਕਿਆ ਹੁੰਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਦੀਆਂ ਸਲਾਹੀਅਤਾਂ ਬਰੂਵੇ ਕਾਰ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦੀਆਂ ਜਦ ਤੱਕ ਉਹਦਾ ਅਕੀਕਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। ਹੁਣ ਵੇਖੋ ਕਿੰਨੇ ਬੱਚੇ ਐਸੇ ਨੇ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਨੇ लेकिन उन्हां दा हकीका वड्डे हो जाते ने। मौलाना बच्चा कुन ज़हन बड़ा है, बच्चा ज़हीन नहीं, बच्चा पढ़ता नहीं, पढ़े के वो बच्चा उन्हें की पढ़ना है जदों है गिरवी। बच्चा है गिरवी, बच्चे दियां गिरां खोलेगा ते बच्चा पढ़ेगा। बच्चे दी दिमागी सलाहियत काम ता करनगियां जदों तेरे नबी तेरे बच्चे ते मेरे नबी दी सुन्नत पूरी होएगी। जदों सुन्नत पूरी होनी नहीं तो बच्चा फिर वो बेचारा हमें यमला ही रहना है। उन्हें सारी जिंदगी क्या वजह है कि सानू सारियां चीज़ां याद ने मगर नबी पाक दी सुन्नत इत्थे आके याद रहंदी। भाइयों इस सुन्नत को याद करो कि हसन बिन अली दी पैदाइश ते मेरे नबी ने सुन्नत को अपनाया है। आपने 2 मेंढे ज़िबा कीते। ये मसला ते आ गया बच्चे दी जात नाल। ते अगला मसला अकीके वाला मेरे नबी ने की कीता 2 जाना अकीके अंदर केड़ियां छोटियां उच्ची बोलो केड़ियां मेंढा या बकरा मेंढा या उच्ची बोलो तो मसला याद होएगा। ये बड़ा रोला बनता है कुर्बानी के आगे 2 जाना छोटियां मेंढा या थोड़े कोल मैं केड़ा लैन लगा मेंढा या बकरा तुसी मैं केड़ा देन लगो बोल चलो यार मेंढा या भाभी देन लैन च छुरियां बुढ़े ने घबराओ नहीं अल्लाह थोड़े माला च बरकत पाए पर बोलने से यार कभी ना करया करो। मेरे नबी ने किनियां जाना कीतियां ने उची किनियां थोड़े बोलन नाल इंशाल्लाह सवाब मिलेगा। तुसी मेरे नबी दी हदीस वास्ते बोल रहे हो। किनियां जाना ज़िबा कीतियां ने 2 जाना। बच्चा एक अगर मुज़क्कर है ओदे वास्ते 2 जाना, अगर बच्ची है मुअन्नस है ओदे वास्ते 1 जान ज़िबा करनी है। मेरे नबी ने 2 जाना मुज़क्कर वास्ते इत्थे कुर्बानी आ जाए ते असीं की करने आ बल्कि बच्चा पैदा होए ते असीं पहले सोच के रखे होंदा है भई ਇਹਦਾ हकीका कुर्बानी ते इकट्ठा ही करांगे। हुण कुर्बानी आ गई मौलाना एक फतवा देओ जी। लवो फतवा की लेना चाहते हो? फतवा ये दो भाई मैं ले कटा की ले कट्टा ले बच्चा ले बड़ा जानवर ले तो मैं चाहना 2 साड़ियां कुर्बानियां हो जान ते 5 साडे जेड़े हकीके हो जान। इंज जायज़ है? तुसी दसो जायज़ है? तुसी मेरे नाल बड़े आलिम हो जायज़ है? मेरे नबी ने इंज कीता नहीं कीता। जदों मेरे नबी ने छोटा जानवर ज़िबा कीता है ते सानू बड़ा करना चाहिए। हुसैन इब्ने अली की पैदाइश से अगर इतनी खुशी मेरे नबी ने माल वाल नहीं देखा आपने 2 जानवर ज़िबा कीते ने तो आइए मेरे मोहतरम भाइयों इस बिदअत के अंदर भी आप शामिल होना आज आज़म करके ले जाओ। अल्लाह बेटी दे बेटा दे पोती दे पोता दे तुहाडी नस्ल अंदर तुहाडी निगरानी अंदर तुहाडे ज़ेरे साया अल्लाह बच्चा अता करे मेरे नबी दे नवासे दी जनाब तरीके दे मुताबिक हुजूर दी सुन्नत दे मुताबिक उस बच्चे दा हकीका तू कर दे। तेरे बच्चे दी सलाहियत नूं अल्लाह रब्बुल इज्जत निखार देगा। बच्चा निखर जाएगा लेकिन जदों तक हकीका नहीं होएगा फिर बच्चा बेचारा गिर भी रहेगा फिर बच्चे दी सलाहियतां काम नहीं आनियां। ये 6 काम मेरे नबी ने हसन बिन अली दी पैदाइश ते कीते ने। तां कीते ने मेरे नबी नूं मोहब्बत सी मेरे नबी नूं मुहब्बत सी। तुसी भी अपने बच्चों नाल मोहब्बत करो खुदारा अपने बच्चों ते रहम करो। यकीन जानो अगर असी थोड़ी हिम्मत करिए ना दुआ शुरू कर दो ये अपनी जिंदगी का मामूल बना के देखो। अल्लाह रब्बुल इज्जत ने उम्मीद लगाई उस रब दे दर ते आके दुआ कर मेरे अल्लाह जी ऑपरेशन ते 50-60 हज़ार लगवा सकने तू ऑपरेशन तू बचा ले ये 60 हज़ार मैं तेरे नबी दी सुन्नत ते ला दिया। अल्लाह दी कसम उठा के कहना रब तेरी दुआ कबूल करेगा नाले तेरा ऑपरेशन तो अल्लाह महफूज करेगा नाल तेरे नबी दी सुन्नत ते अमल होएगा। बच्चे दी जिंदगी निखर जाएगी बिखर जाएगी बच्चे की जिंदगी अंदर निखार आएगा। आइए मेरे नबी ने 6 काम कीते ने। दूसरी फजीलत जनाब हसन रज़ी अल्लाह तआला तवज्जो मेरे और तोड़े पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह के नबी दा प्यारा नवासा सैयदना हसन कितना अजीम इंसान है कितना अजीम इंसान है। लोगों जिन्हों गोदे रसूल मिल गई गोदे रसूल मिल गई। हजरत हसन रज़ी अल्लाह तआला मेरे नबी दी गोद अंदर पले ने
بڑے ہوئے نے اور کنیاں خوش قسمتیاں حسن آپ بھی گودے نبی اندر حسن دی ماں بھی گودے اچھی بولو حسن دی ماں بھی گودے نبی اندر حسن دے بابا جناب علی بھی گودے نبی اندر ایک کتنا آلہ گھرانہ ہوئے گا ہجے بھی تیری زبان کھل دیے ہجے بھی تو اپنی زبان جو جھوٹ بکلے وہاں پیجے نہیں مندے میں نہیں مندہ کون مندے میں تینو دسا میں کمیں مننا میں جناب حسین ابن علی نو مننا میں اللہ دے نبی دے نواسے نو مننا کی مننا جنت دے چودری دے سردار مننا میرے نبی دے نواسے دی شان کچھ نرالیے کی شان ادھر توجہ کرنا میرے نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حسن رضی اللہ تعالیٰ آئیے سیرت دی ایک جلگی بھی میں تواڈے سامنے رکھ دیا سیدنا حسن وضو کر رہے نے لونڈی جناب حسن نو وضو کروا رہی ہے تے جناب حسن خود وضو کر رہے نے تے وضو کروا دیا لونڈی دے ہاتھ دے وچوں برتن گر گیا ہے وضو والا برتن زمین تے گرے جدو برتن وضو والا گرے تے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے مبارک تے برتن لگے ہے تے جدو برتن حضرت حسن دے چہرے تے لگے نا پانی بھی جناب حسن دے اوپر گر گیا ہے تے حسن رضی اللہ تعالیٰ عنہ دا مکھڑا مبارک بھی زخمی ہو گیا ہے تے سیدنا حسن نو بحیثیت انسان غصہ آ گیا ہے بحیثیت انسان تبھی امر ہے انسان نو غصہ آ سکتا ہے جناب حسن نو غصہ آ گیا ہے لونڈی نے ویکھیا ہے جناب حسن نو غصہ آ گیا ہے تے لونڈی نے کی کیتا ہے اے گل توجہ نال سنیا جے جناب حسن دی لونڈی نے کی کیتا ہے قرآن پڑھنا شروع کیتا ہے قرآن پڑھدی کتھے پہنچی ہے جناب حسن دی لونڈی پڑھدی ہے والکاظمین الغیظ والعافین عن الناس والکاظمین الغیظہ اللہ نے تجنب کس آیت کے اندر کی بیان کیتا ہے اللہ فرماتے ہیں غصے نو پی جان والے ساڈے دوست نے ساڈے ولی نے والعافین عن الناس لوگاں نو معاف کر دین والے اللہ انہاں نال محبت کر دے لونڈی نے جدو قرآن دی آیت پڑھی ہے جناب حسن دا غصہ ٹھنڈا ہو گیا غصہ حسن رضی اللہ تعالیٰ غصہ ٹھنڈا ہو گیا تے لونڈی نے ویکھیا جناب حسن دا غصہ ٹھنڈا ہو گیا آخر لونڈی بھی سجدہ دیے وہ عام لونڈی ہے وہ عام نوکرانی ہے یہ سید خاندان دی نوکرانی اس نوکرانی دی کی وہ نوکرانی بھی ساڈی سردار ہے آندے نے حسین نو نہیں مندے میں کہنا حسین دی لونڈی ساڈی سید ہے حسین دی لونڈی ساڈی سردار ہے بدبختہ ہے جھوٹ بولنے مندے نے کی منانا چاہنے سیرت میں ہن پتہ چلے گا کون مندہ ہے کون نہیں مندہ سیدنا حسین دی لونڈی حسن دی لونڈی نے دیکھے حضرت حسین نو غصہ آیا قرآن پڑھیا غصہ ٹھنڈا ہو گئے انہوں نے دیکھیا کم بن گیا کم بن گیا سیانے آندے نے لوہا گرم ہوئے تے سٹ مار دینی چاہیے لوہا گرم ہوئے تے سٹ مار دیو تے لوہار دا اصول ہے گرم لوہے تے سٹ مارو تے جڑی چیز مرضی بنا لو صحیح جناب سلونڈی نے ویکھے کم گرم ہے تے اپنا دوسرا کام نکال لے کیڑا کام میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دی لونڈی نے ویکھے کام بڑا بہترین ہو گیا رستہ سیدھا ہو گیا ایک کہنے لگی اے جناب حسن رضی اللہ تعالیٰ معاف دے کر دیتا جے دے اندر کوئی شک نہیں ہے تے واللہ یحب المحسنین اللہ احسان کرن والیاں نو بڑا پسند کرتا ہے جڑے احسان کردے نے او اللہ دے پسندیدہ نے اے حسن رضی اللہ تعالیٰ عنہ جے اسے اندر آ کے معاف کیتا جے اسے تو بعد معافی دے دیتی جے تے اللہ محبت کرن والیاں نو پسند کرتا ہے اللہ احسان کرن والیاں نو اچھی بولو پسند کرتا ہے کی مانا جے معاف کیتا جے تے آزاد بھی کر دے ہو معافی دے دیتی جے آزادی بھی دے دے ہو اور نواسہ رسول کوئی عام شخصیت
قرآن پڑھ کے میرے نبی دے نواسے سیدنا حسن دی زندگی کتنا فرق آیا ہے. آپ نے قرآن سن کے غصے نو ٹھنڈا کیتا ہے, قرآن سن کے لوڈی نو آزاد کر. فرمایا جا میں تینوں اللہ دی رضا واسطے آزاد کیتا ہے. ایک دی سیرت اونچی بولو جناب حسن, جناب حسن. ہن ساڈی سیرت کی کہندی ہے, اے ہن ذرا توجہ کریا جے. جڑے دعوے کردے نے اسی جناب آل بیت نو مننے ہاں, ایتھے بڑے بڑے اس دعوے اندر فعل اور بیکار نظر آ رہے نے کہ جڑے صرف دعوے کردے نے مگر سیرت دے طور تے ماندے کوئی نہیں ماندے. میں ثابت کرنا, اے ویکھو جناب حسن نے قرآن سن کے غصہ ٹھنڈا کیتا ہے یا نہیں؟ ایتھے کی ہوندا ہے؟ ایتھے 5 سال گزر جاندے, سکے قرآن نو بلاندا, جی بولو سکے قرآن نو بلاندا, نواسے رسول نو منن والا ہے. منہ ویکھو اس حضرت دا, ذرا شکل ویکھو دی جڑا نواسے رسول نو مان رہے. نواسے دی سیرت کی ہے؟ میرے نبی دے نواسے دی سیرت دس رہی ہے کہ معافی اندر کبھی کرنی چاہیے. معاف کر, میں تینوں مننا, تو نواسے نو مننا ہے. کر معاف اپنے خاندان دے لوگاں نو, رحم کر, آسانی کر. اے سیرت ہے میرے نبی دے گھرانے دی, اے تربیت ہے. آگے چلیے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے سیدنا حسن سیدنا حسین رضی اللہ تعالی عنہما. میرے نبی دے نواسیاں نال محبت کرنا اللہ دی سنت ہے. کدی سنت ہے؟ اللہ دی سنت ہے. حدیث بخاری کھولن لگا, نبی پاک فرماندے نے میرے صحابہ جدوں اللہ کسی بندے نال محبت کردے نے جبریل نو بلاندے نے, جبریل آندے نے, اے جبریل میں فلاں بندے نال محبت کرنا, اللہ جی میرے نہیں کیا ڈرے, اے جبریل تو بھی محبت کر. اللہ جی میں محبت کرن لگ گیا وا, آسمان دی مخلوق نو بھی جا کے دس دے اے فلاں بندے نال اللہ محبت کر دے, میں جبریل محبت کرنا, فرشتوں تسی محبت کرو. میرے نبی نے فرمایا آسمان دی مخلوق محبت کرن لگ جاندی ہے. پھر اللہ دے نبی دے صحابہ پوچھتے ہیں اللہ دے پیغمبر تے اس محبت دا زمین والے نو پتہ کیویں چلے گا؟ سانو کیویں پتہ چلے گا کہ فلاں بندے نال اللہ محبت کردا ہے؟ میرے نبی فرماندے نے میرے صحابہ اللہ لوگاں دے دلاں اندر پا دیندا ہے, لوگاں دے دلاں اندر پا دیندا ہے. لوگاں دے دلاں اندر ایک گل ڈال دتی جاندی ہے کہ فلاں بندے نال اللہ محبت کردا ہے, تسی بھی محبت کرو. پھر ساری دنیا محبت کرن لگ جاندی ہے. سمجھو او بندہ اللہ دا پیار ہے, جدے نال سارے پیار کرن لگ جان سمجھو او دے نال اللہ پیار کردا ہے. کون ہے اللہ دی زمین تے جڑا اپنے آپ نو مومن کہلائے تے حسین نال محبت نہ کرے؟ ہے کوئی ایسا بندہ جڑا اپنے آپ نو کہے مومن اور اودے دل چ حسین دا پیار نہ ہوئے؟ یہ نہیں ہوئے گا. یا محبت نہیں اللہ دی تے یا دل چ حسین دا. ایک بات ہے تیرا مطلب ہے حسین دی محبت پوری دنیا کرے. حسین نال کون محبت کردا ہے؟ اللہ محبت کردا ہے. حسین رضی اللہ تعالیٰ عنہ محبت کرنا یہ اللہ دی محبت دی دلیل ہے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر دے پیارے صحابی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ, حسین نال محبت کرنا اللہ دی سنت ہے. دوسری حدیث پاک ایک مرتبہ سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول آئے نے, میرے پیغمبر مسجد نبی اندر نماز مغرب پڑھی ہے تے اللہ دے پیغمبر سنتا پڑھ رہے نے. سیدنا حذیفہ فرماتے نے میں اللہ دے نبی دی انتظار دے اندر انتظار کرتا رہا مگر حضور سلام پھر دے پھر سنتا, سلام پھر دے پھر سنتا. فرمایا عشاء دا وقت ہو گیا, حضور سنتا ہی پڑھ رہے نے. جدوں عشاء دا وقت ہویا سیدنا بلال آئے, اذان پڑھی. اذان پڑھن تو بعد حضور نے نماز عشاء پڑھائی. عشاء پڑھ کے نبی پاک مسجد سے باہر نکلے. جناب سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں بھی اللہ دے پیغمبر دے پیچھے پیچھے, میرے نبی اگے حذیفہ پیچھے پیچھے تے میرے پیغمبر نو قدماں دے چلن دی آواز آئی تے میرے نبی فرماتے نے کون آ رہا ہے میرے پیچھے؟ کدے حذیفہ تے نہیں ہے, حذیفہ تو نہیں ہے میرے پیچھے.
جی ہاں یا رسول اللہ حذیفہ آ رہے تھوڑے پیچھے. میرے نبی فرماتے نے حذیفہ حذیفہ اللہ تیرے تے رحمت کرے, اللہ تیری ماں تے رحمت کرے. واہ سبحان اللہ, کیا شان ہے میرے نبی دے صحابہ دی جنہاں نو زبان نبوت جو رحمت دیاں گارنٹیاں مل رہی نے. میرے نبی فرما رہے نے حذیفہ اللہ تیرے تے تیری ماں تے رحمت کرے, اللہ تیرے تے تیری ماں تے رحمت کرے. حذیفہ فرماتے نے میں جس مقصد لئی آیا سا پورا ہو گیا. کئی دن گزر گئے سن, میری ماں مینوں کہندی سی حذیفہ نبی پاک کول بہنا ہے جا کے. میں کہندا سا نہیں اماں جی کاروبار وچ مصروف رہیدا ہے, بس نماز پڑھی دی واپس چلے جائیدا ہے. اس دن میری ماں نے وصیت کیتی سی حذیفہ تو نبی پاک کول جانا ہے, اپنے لیے بھی دعا کروانی ہے, میرے لیے بھی دعا کروانی ہے. تے حذیفہ کہندے نے جدوں میں نبی پاک کول آیا نا اجے ملاقات نہیں ہوئی, چہرہ انور صرف دیکھے اور حضور نے ویسے ہی دعا دے دیتی ہے, میرے دل دی مراد پوری ہو گئی ہے. میں واپس پلٹن لگا, حضور نے بلا لے تے کیا کہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں حذیفہ رضی اللہ تعالی عنہ کدھر آیا سے اللہ دے پیغمبر آیا سا دعا کروان لئی, مگر تسی ویسے دعا کر دیتی ہے, مینوں کہن دی ضرورت. یہ مطلب ہے اپنے کارکنان اپنے تو نیچے رہن والے دعاواں دینیاں چاہیے نے. ایتھے حالت کی بن گئی ہے, ایتھے یقین جانو لڑ لڑ مر گئے نے جناب. کدھر پھر رولدے پھردے نے کارکنان تے کدھر پیر و مرشد لبدے پھردے نے, مگر لوگوں میں اس پیر تو ساری کائنات نو قربان کر دیاں. اس پیغمبر دیاں دعاواں صحابہ دے نال نے, کیویں صحابہ دی شان بلند نہ ہوے, رحمت والی زبان حرکت دے اندر آ رہی ہے. میرے نبی نے دعا کی تھی, فرمایا حذیفہ چلو آ ہی گیا میرے کول تے ایک حدیث سن لے. ایک حدیث سن لے. یہ مطلب ہے میرے نبی حدیث سنانے سن. میرے نبی ایتھے ساڈے نوجواناں دی حالت حدیث پڑھن سنن دا ٹائم ملدا, ساڈے کول تے ٹائم نہیں حدیث پڑھن دا. ٹک ٹاک تو فارغ ہوئے گا تے حدیث پڑھے گا, بدماشی فاشی دے اڈے تو ویلا ہوئے گا تے حدیث پڑھے گا, فیس بک تے واٹس ایپ دی جان چھڈے گا تے حدیث پڑھے گا, اے بدماشی تے فاشی دے آلے جیب چوں کڈے گا تے حدیث پڑھے گا. مگر میرے نبی دے دن رات حدیث اندر گزر دے اس پیغمبر دی شان تو قربان جانا جڑا اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں اپنے پیاریاں نو اپنے کارکنان نو اور اپنے جناب زیر سایہ نو اپنے شاگرداں نو احادیث دی بچھاڑ کر رہے, احادیث سنا رہے. مگر ساڈے معاشرے اندر حدیث ساڈی قسمت چاہندی اسی اس بلا تو جان چھڑائیے تے حدیث والے پاسے آئیے. پھر اگلی گل نال ہوندی ہے او جی مولانا ٹینشن بڑی رہندی ہے, گانا کیوں سننا ہے جی, صحابہ تو حدیث سن رہے ہیں تو گانا کیوں سننا ہے جی. مولانا موسیقی روح دی غذا ہے, بالکل تیری گل ٹھیک ہے, موسیقی روح دی غذا ہے, لیکن جملہ مکمل کر, بے ایمان بندے دی روح دی غذا ہے, مومن دی روح دی غذا, مومن دی روح دی غذا تے حدیث ہے. تیری گل درست ہے, موسیقی روح دی غذا ہے, بدبخت بندے دی روح دی غذا ہے, بالکل درست ہے, موسیقی روح دی غذا ہے, بدکار بندے دی روح دی غذا ہے, ایماندار بندے دی روح دی غذا موسیقی, ایماندار بندے دی روح دی غذا تے حدیث ہویا کر دی. آیا ہے حدیث سن لے. پھر اگلی گل ساڈے نوجواناں دی بیماری اور ضلالت اور تباہی دا اے سامان ایسا دشمن نے تیار کیتا ہے, یقین جانو حیران ہوئیدا ہے. نوجوان گانے تو علاوہ انہاں نوں سٹیٹس بھی لبدا, فیس بک تے بھی گانا لانا ہے, واٹس ایپ تے بھی اچھی بولو تسی حاجی سنتی ہو نیک پاک ہو تسی نہیں لاندے, فیس بک تے بھی گانا تے واٹس ایپ تے بھی اچھی بولو کوئی نہیں لاندے. بولو تے صحیح گانا لانا ہے, گانا لاندے نے. اور اللہ دے بندے جنے بندے تیرا گانا ویکھن گے انہاں دا عذاب تو اپنے کھاتے پا رہے ہیں, جنے لوگ تیرا جناب سٹیٹس ویکھ رہے نے سارے دا گناہ اور عذاب اپنے کھاتے اندر پا رہے ہیں. کاش تیرے مقدر اندر میرے نبی دی حدیث آ جاتی اور روز دی حدیث لا دیا کر. جنے بندے حدیث نو ویکھن گے میرا ایمان ہے حدیث دا لفظ ویکھنا بھی ثواب ہے, جنہیں قرآن پاک کی زیارت کرنا بھی ثواب ہے, حدیث رسول نو ویکھنا بھی ثواب ہے. آئیے مختصر نبی پاک فرماتے ہیں حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آج ہو گئے ہیں, حدیث سن لے. محبوب جی سناؤ حدیث. فرمایا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ رب العزت نے
اللہ رب العزت نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو اے رحمت عطا فرمائیے، اے میری امت دے اندر اللہ نے رحمت فرمائیے۔ فرمایا اللہ پاک نے میرے حسن و حسین نو اے حدیث سنان لگے میرے پیغمبر، فرمایا اے حذیفہ حدیث سن کے لے جا، میرے بیٹے حسن نو میرے بیٹے حسین نو اللہ نے جنت دے نوجواناں دا سردار بنا دیتا ہے، میری بیٹی فاطمہ نو اللہ پاک نے جنت کی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ یہ حدیث میرے نبی نے حذیفہ بن یمان نو سنائیے۔ لوگوں تسی بھی حدیثاں سنایا کرو، اہل بیت نو منن والا حدیثاں سنایا کردا ہے۔ دسنا میں تیرے سامنے کھڑا، جڑا آندا منکر نے، جڑا آندا گستاخ نے، جڑا آندا وہابی نے، نہیں مندے نہیں مندے، اے میں تیرے سامنے کی پڑھے کی پڑھا ہے؟ حدیث کی پڑھیے، حدیث پڑھیے تے میرے نبی نے بھی آل بیت دی شان کی پڑھیے، حدیث پڑھیے تے میرے نبی بھی حدیث پڑھن، صحابی نے بھی حدیث پڑھی تے وہابی نے بھی، اچھی وہابی نے بھی، کون نہیں مندا؟ اور جڑا بھنگ تے چرس تے نشے دے سوٹے لا کے گندی زبان چوں میرے نبی دے صحابہ و اہل بیت دا نام بگاڑ کے لیندا ہے، انہوں منکر کیوں نہیں کہندا؟ جڑا حدیثاں پڑھے انہوں منکر کہنا ہے؟ اللہ کو ڈر نہیں لگدا؟ انہاں انصافیاں نہ کر میرے ویر، آ کے میرے لاگے بے میں تینوں سمجھاواں اور مناواں کہ اللہ دی زمین دے اہل حدیث تو پڑھ کے محمد رسول اللہ دے اہل بیت نوں کسے نے منیا؟ ایویں نہ تہمت لایا کر، اللہ کو ڈریا کر۔ آئیے ایک اور حدیث پاک میری اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دے پیارے صحابی جناب حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ سردیاں دی راتاں دے دن جناب چل رہے نے، حضرت اسامہ بن زید فرماندے نے میں رات دے ویلے اللہ دے پیغمبر دے کول آیا، کوئی مسئلہ پوچھن دی غرض نال نبی پاک دے کول آیا ہاں تے میں دروازہ کھٹکھٹایا، اللہ دے پیغمبر باہر نکلے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، میرے نبی نو سلام کیتا ہے۔ اللہ دے نبی فرماتے ہاں اسامہ کیویں آیا ہے؟ محبوب ہے مسئلہ پوچھے دس دیتا ہے۔ جناب اسامہ فرماتے نے میں واپس پلٹن لگا ہاں تے مینوں انج محسوس ہویا ہے میرے نبی نے اپنے اوپر چادر مبارک لئیے، کپڑا مبارک اپنے اوپر لیا ہے تے نبی پاک علیہ السلام دا وجود بڑا بڑا محسوس ہو رہا ہے، یعنی چادر لئیے نا تے محسوس ہو رہا ہے کہ آپ کا جسم بڑا بڑا ہے۔ میں عرض کی تھی محبوب ویسے تو اللہ نے تہاڈا وجود اتنا بڑا نہیں بنایا، لیکن مینوں انج محسوس ہو رہا ہے جویں تہاڈا وجود بڑا بڑا ہے۔ محبوب نے میرے نبی نے اس طرح اپنی چادر نو اپنے اوپروں ہٹا دیتا ہے۔ جدوں میرے نبی نے چادر نو ہٹائے تے حضرت اسامہ فرماندے نے اللہ دے پیغمبر دی جناب اللہ دے نبی نے چادر نو ہٹایا ہے، کی ویکھیا ہے؟ ایک طرف حسن نے دوسری طرف حسین نے رضی اللہ تعالیٰ نے کی دی فضیلت ہے، میرے نبی دی نواسے دی فضیلت ہے، کون نہیں مندا؟ سڑ جائے زبان، گل جائے دل، پھٹ جائے انسان، مر جائے جل جائے، جڑا حسین ابن علی نو نہ منے میں تے کہنا میرا تے میری جماعت دا عقیدہ نوٹ کر کے لے جا، اللہ دی قسم رب نماز قبول نہیں جے کردا، اللہ نماز قبول نہیں کردا جے اندر حسین دا ذکر نہ ہوئے۔ کتے لکھے نماز اندر پڑھنے ہاں کی پڑھنے ہاں؟ اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلا آل محمد، جو میرا وقت گزر جائے تے میں پڑھدا رہواں وعلا آل محمد کما صلیت علی ابراہیم اللہم بارک علی محمد وعلا میرے نبی دے نواسی نو منن والے اونچی پڑھو وعلا۔ میرے نالوں تہاڈی آواز زیادہ ہونی چاہیے، میں کلا ہاں تسی زیادہ ہو، میری آواز کیوں زیادہ اونچی پڑھو وعلا آل محمد۔ اے نماز اندر درود نہ پڑھیے تے رب نماز قبول کرتا نہیں کرتا، جے سمجھ نہیں آئی تے نماز دے شروع اندر کی آنے ہاں اسی پڑھنے ہاں ایاک نعبد و ایاک نستعین۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ سورۃ الفاتحہ پڑھتا ہے نا، پڑھتے ہیں تے آگے پہنچ دے
اہدنا الصراط المستقیم، اے اللہ مینوں صراط مستقیم عطا کر دے، اے اللہ مینوں صراط مستقیم عطا کر دے۔ کیڑا صراط مستقیم؟ یعنی سیدھا راستہ۔ کیڑا سیدھا راستہ؟ بندہ کی آندا ہے صراط الذین انعمت علیہم، صراط الذین انعمت علیہم، اللہ انہاں دا راستہ جنہاں تے تو کی کیتا ہے؟ انعام کیتا ہے، انعام کیتا ہے۔ انعام یافتہ لوگاں دا راستہ دے دے تے انعام یافتہ کون نے؟ قرآن کو پوچھنے ہاں، اللہ کہندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ صِرَاطَ الَّذِينَ أَنْعَمْتَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشہداء والصالحین۔ ان جناب انعام یافتہ دے اندر نبی نے، صدیق نے، شہداء نے، صالحین نے، میرا ایمان ہے نبوت تو بعد میرے حسین صدیقہ اندر شامل نے۔ اونچی بولو حسین صدیقہ اندر شامل نے نا۔ صدیق نے سچے نے تے تائیں دا میدان کربلا اندر ڈٹ گئے سن نا۔ یہ بندہ جھوٹا ہوئے معاذ اللہ تے جھوٹے بندے دا ہاتھ پیر ہوندا وہ تے نسدے کلا بازیاں مار دے، مگر میرے حسین صبر و استقامت دے امام بن کے سچائی دے نال اس میدان اندر کھڑے ہوئے نہیں۔ یہ صداقت دی علامت ہے۔ آگے چلیے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ، شہیداں اندر میرے حسین شامل نے، والصالحین، صالحین اندر حسین۔ اجی اندر حسین نو نہیں مندے۔ آگے چل، اصل مسئلہ یہ ہے کہ اسی نماز اندر پڑھنے ہیں نا صراط اللہ پڑھنے ہیں، جڑے جڑے پڑھ دے ہوتے بولو نماز کی پڑھنے ہیں صراط الذین۔ تے مولویاں نے ایتھے روڑا پایا ہے فاتحہ پڑھن دی ضرورت، تو جدو فاتحہ پڑھنی نہیں ہن دس نا مینوں جڑا فاتحہ نہیں پڑھدا او حسین نو مند ہے یا جڑا فاتحہ پڑھدا ہے او حسین نو مند ہے؟ جڑا فاتحہ نہیں پڑھدا حسین نو مندا؟ اونچی بول۔ جڑا فاتحہ نہ پڑھے، فاتحہ پڑھنا میرے نبی دی سنت ہے اور آپ دی صحیح حدیث ہے۔ اللہ دے نبی نے فرمایا سی لا صلاۃ لمن لم یقرأ الا بفاتحۃ الکتاب، جڑا شخص نماز سورۃ فاتحہ نہ پڑھے اودی نماز، اونچی بولو، نماز تے جدی نماز نہیں، جدی نماز حسین دا ذکر نہیں اودی نماز ہو جائے گی؟ تسی فتوہ لاؤ، میرے تے بعد چ فتوہ نہ ٹھوک دے جے، آپ فتوہ لاؤ جدی نماز چ حسین دا ذکر نہیں اودی نماز ہو جائے گی؟ تے جڑا فاتحہ نہ پڑھے تے اپنے مقتدیاں اگ پہ جائے گی، منہ وچ فاتحہ نہ پڑھیا جے مر جاؤ گے جے فاتحہ پڑھ لئی تے۔ وہ اللہ دے بندے جے حسین نو مننا ہے تے فاتحہ پڑھ۔ اے وہابی دا بیٹا مندا ہے حسین نو، جے فاتحہ پڑھنا ہے پھر میں تینوں مننا گا تو حسین نو من رہے، جے تو فاتحہ دے اندر دعا مانگ رہے ہیں اللہ مینوں حسین دا راستہ عطا کر دے، جے فاتحہ نہیں پڑھنی تے حسین دا راستہ منگنا ایویں گلاں کرنیاں سوکھیاں نے، مندے نہیں نے بھابی نے۔ آگے چلیے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر دی ایک اور سنت تے توجہ کرنا، میرے نبی نو کنا پیار ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنے نواسیاں نو دم کیتا کردے سن، کی کرتے سن؟ دم کرتے سن۔ سیدنا حسن نو، سیدنا حسین نو میرے نبی دم کرتے سن۔ دم بھی کیسا عظیم ہے، اللہ اکبر۔ دم میرے نبی دعا پڑھے صبح اور شام 3 مرتبہ، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صبح دے ویلے شام دے ویلے اللہ دے نبی 3 مرتبہ دعا پڑھیا کرتے سن، اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وہامۃ ومن کل عین لامہ۔ اے دعا پڑھ کے اپنے نواسے نو دم کر کے تے میرے نبی فرمایا کرتے سن، اے بیٹا حسن، اے بیٹا حسین، اے جڑی دعا پڑھ کے
میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں دم کر رہا ہاں، یہ کوئی عام دعا نہیں جے میرے بیٹیو، یہ ہو دعا جے جیڑی جناب خلیل اللہ، ادھر میرے بل ویکھے جے، جیڑی دعا جناب خلیل اللہ علیہ السلام دعا پڑھ کے تے جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل تے اسحاق نو دم کیتا کردے سن۔ نبی پاک فرماندے نے ابراہیم دی سنت ہے، مگر ایتھے بھی سنت تو معاشرہ معروم ہو گیا۔ آج شام دے ویلے ساڑے بچے ڈر جاندے نے، بچہ چوکے نسے اے جی قاری صاحب دم کرے جے، وہ کی ہو گیا جی، وہ جی بچہ ڈر رہے جی، زد بڑی کر رہے، وہ اللہ دے بندے دم کر دم آندا جی، دم نہیں آندا، کیوں نہیں آندا؟ وہ جی میری زبان لڑکھڑا جاندی ہے، وہ اللہ دے بندے جناب باہر بیٹھ کر تے ڈیریاں تے تیری زبان تے غیبت تے آ جاندی ہے، لوگاں دی عزت نوچڑ واسطے وہ تو تیری زبان چل جاندی ہے۔ میرے نبی دی سنت سمجھ کے اپنے بچے نو دم کرنے لے زبان چلدی نہیں چلتی زبان، جی میں بڑھا ہو گیا ہوں میری زبان لڑکھڑا دی، ڈیریاں تے بیٹھ کے غیبت کرتے ہیں زبان لڑکھڑا دی، ساری دنیا دی غیبت کرا لو کری جائے گا تے دعا پڑھتے ہیں زبان لڑکھڑا جاندی۔ یہ حسین نو منے، یہ حسن نو منے، یہ میرے نبی دی سیرت نو منے، نہ بھائی نہ قولی دعوے نہیں، عمل کر کے وکھا۔ اگر تو دم کرے گا پھر تو حسین نال پیار کرے گا، اگر تو بچیاں نو دم نہیں کر سکتا پھر نہ کیا کر میں حسینیاں، پھر نہ کیا کر میں نبی پاک نو مننا، جے حضور نو مننے، اہل بیت نو مننے، حسن نو مننے، حسین نو مننے، میرے نبی دے جنتی سرداراں نو مننے، تے پھر تینوں دعا یاد کرنی پہلی، دعا یاد کرنی پہلی، دعا یاد کرو گے ہاتھ کھڑے کرو، دعا یاد کرو گے کوئی گل نہیں، اللہ دی قسم چک کے کہنا میں نے کوئی رات 12-1 بجے بھی آ کے جگائے نا مسئلے دی خاطر انشاءاللہ ایک گناہگار حاضر ہے میرے کو بیٹھو میں تینوں دعا یاد کراواں گا، کیونکہ اسی نبی پاک دے بنن والے ہاں، اسی دم کرنے ہاں۔ اور یاد رکھنا ایتھے ہور بھی گل، وقت بالکل ختم ہو چکی ہے بلکہ ٹائم اتنے ہو جا رہے، میں گل مختصر کراں۔ دم کردیا اس بات کا خیال رکھنا ہے بچیاں نو شام تو بعد باہر کڈنا، یقین جانو اے کتنے گھرانے اندر رات نو بچے چیخ چیخ کے انہاں دی راتاں روندے گزر جاندیاں نے، مگر سانو حضور دی سنت دا پتہ، پیار دا مطلب ہوندا ہے عملی کام کر عملی۔ میرے نبی نے فرمایا مغرب دے ویلے میرے صحابہ دروازے بند کر دو، کسی شخص کا کوئی دروازہ کھلا نہ ہوئے۔ یا رسول اللہ کیا مانا؟ فرمایا شام دے وقت شیاطین دا ایک لشکر گزرتا ہے، میرے صحابہ جڑا جڑا دروازہ کھلا ہوئے گا شیطان اس دروازے جو گھر دے اندر داخل ہوئے گا، رات اس گھر دے اندر گزارے گا، بچیاں نو ڈرائے گا، لمس کرے گا، اس طرح انگلیاں مارے گا، بچے ڈرن گے چیخن گے۔ میرے نبی نے فرمایا رات دے وقت اپنی مشکیزیاں نو بند کر دو، اگر کسی بندے کو کوئی برتن نہ ہوئے بند کرنے واسطے فرمایا لکڑی اوپر رکھ دے، سنت سمجھ کے لکڑی رکھ، اللہ برکت عطا کرے گا، سنت سمجھ کے دروازہ بند کر۔ یہ میرے نبی دا طریقہ ہے، یہ حسن و حسین دی حفاظت کر رہے ہیں، آج تو حفاظت کر، تیرے بچے تیرے باغی بنن لگے۔ اس تو اگلی مصیبت اور آخری بات، اس چیز نے بھی ساڑے بچے نو ساڑے تو متنفر کر دیتا ہے۔ میرے نبی دے پیار دا انداز چیک کر، نبی میں فریشا ٹینشن نہیں لینی، میرے نبی علیہ السلام پر ایک بندہ ہے، حضور حسن حسین کو اٹھا کے بیٹھے نے، تے حالت کی ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی علیہ السلام حسن نو چومی جا رہے نے، چومی جا رہے نے، اے رابعہ کے آندے اللہ دے نبی جی میرے اینے زیادہ بچے نے میں کسی ایک نو نہیں چومنا۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک ول ویکھ رہا سا، اے ویکھے جے اپنے بچیاں نال زیادتی نہ کریا کرو۔ میرے نبی نے حسن حسین نو اپنے ہونٹاں تے ہونٹ رکھ کے میرے نبی چوم رہے نے، اسی کیوں نہ پیار کری حسن حسین نال؟ لوگو اللہ دی قسم چک کے کہنا وا جنوں میرا نبی چوم جائے کوئی عام مستی نہیں ہویا کر دی۔ اے حسن حسین جنت دے نوجواناں دے سردار نے، انہاں دے بارے کیویں غلط عقیدے پھیلا رہے ہیں، مندے نہیں۔ میں کہنا قرآن میرے ہاتھ دے اندر میرا اور میری جماعت دا عقیدہ ہے حسن و حسین بڑیاں اونچیاں ذاتاں نے، لوگو اسی تے اس پتھر نال بھی پیار کرنے ہاں جس پتھر نو میرے نبی نے چومیا ہے، ادھر حسین نو میرے نبی نے چومیا ہے، ادھر پتھر نو میرے نبی نے چومیا ہے۔ اس پتھر نو میں چومنا کیوں چومنا، کس وجہ تو چومنا، ثواب سمجھ کے چومنا ہاں۔ وہ پتھر بھی میرے ہاں قابل عزت ہے، وہ پتھر بھی میرے ہاں قابل احترام ہے۔ لوگو
جدے اندر جان نہیں ہے میں پیار سنت سمجھ کے کر رہا ہاں یہ کیویں ہو سکتا ہے میں حسین ابن علی نال پیار نہ کراں نہ زیادتی کریا کر نہ معاشرے دا امن خراب کریا کر نہ لوگاں دے ذہن خراب کریا کر اے مندے نہیں ایمانداری نال دسو اس تو بڑھ کے اور کوئی مان سکدا ہے اور جنوں میرے نبی چوم جان اسی اس پتھر نو بھی چومنے ہاں تو نبی دی سنت سمجھ کے اس دل دے اندر ایمان کتھوں آئے جڑا دل حسین نو نہ مانے اللہ دی قسم میں ایک کیا کرنا اور میں دعا کیتا کرنا میرے اللہ اس دل دے آن تو پہلے میں موت دے دے جس دل میرے دل چ حسین دی محبت نکل جائے اس دن دین آن تو پہلے میں موت دے دیں یعنی حسین دی محبت چ موت دے دیں حسین دی محبت تو خالی دل رب دے ہاں کامیابی نہیں پا سکتا اللہ رب العزت کو دعا ہے اللہ کریم سانو حسن و حسین نال سچا پیار نصیب فرمائے اللہ پاک سانو انہاں دی سیرت تے چلن دی توفیق عطا فرمائے سن سنا کے اللہ پاک ساڈے حال تے رحم فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین